جدو ہجرت رات آئی نوجوانوں ابو بکر صدیق میرے نبی نو لے کے جدو گھر سور دے اندر گئے نبی پاک نو گودی چ لٹایا ادھر ابو جہل اپنا لشکر لے کے آ گیا صدیق اکبر نے گھر دے دروازے والے ویکھیا کہ رو کے کہنے لگے اج تے پھڑے گئے اج تے پھڑے گئے میرے نبی نے اٹھ کے گودی جو فرمایا لا تحزن ان اللہ معنا فرمایا گھبرانا اللہ ساڈے نال اللہ ساڈے نال قوم نے آکھیا سی پھڑے گئے موسیٰ نے فرمایا رب میرے نال ابو بکر نے فرمایا پھڑے گئے میرے آقا اے نہیں فرمایا اللہ میرے نال فرمایا ان اللہ معنا اللہ ساڈے نال میرے نبی نے دسیا تو محمد نال کہ جڑا میرے نال رب ہو گئی جدی امی نے دس کے بھیجا نا پترہ تو پلیا ہی حضور دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا قل اللہم مالک الملک توتی الملک من تشاء توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير پروردگار نے جدوں اپنی عطاؤں دا ذکر فرمایا للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا کملی والے آؤ تسی ارشاد فرما دو اللہ یہ جڑا سارے ملکہ دا مالک ہے فرما توتی الملک من تشاء اللہ نے فرمایا میں جنو جمع ملکہ دی شاہی عطا کر دے وائی کدرے اللہ نے فرمایا للہ ملک السماوات والارض کدرے فرمایا للہ ما فی السماوات وما فی الارض فرمایا اللہ واسطے یہ جو زمین پہ آسمان دے اندر اللہ نے رجا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ نے فرمایا بڑی برکت والی ذات کی دی قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے نوجوان اسلام پورا دے رہنے والے خود وہ جوار دے آنے والے اللہ نے فرمایا زمین بھی میرے ہتھاں چھے فرمایا آسمان بھی میرے ہتھاں چھے اللہ نے فرمایا ساری کائنات میرے ہاتھ وچ عرض کی تھی اللہ تیرا دے ہاتھ ہی کوئی نہیں اللہ نے فرمایا جو ساری کائنات میرے ہاتھ وچ یا اللہ تیرا ہاتھ کتھے وے اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم اللہ فرمایا ساری کائنات میرے ہاتھ وچ میرا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچ فرمایا ساری کائنات میرے ہاتھ ویچے تے میرا ہاتھ مصطفیٰ دے ہاتھ ویچے اللہ نے فرمایا تبارک الذی بیدہ الملک کدرے فرمایا قل اللہم مالک الملک توتی الملک من تشاء اللہ فرمایا ساری کائنات دے ملک میرے ہاتھاں ویچنے میں جنوں چاہواں عطا کر دیواں میں جنوں چاہواں عطا کر دیواں عرض کی تھی یا اللہ تو جنوں چاہمیں عطا کر دینا ہے تے تو چاہنا کنوں ہے اللہ فرمایا اینا میں کسی نے چاہیا ہی نہیں جنہ میں محمد نو چاہیا ہے جنہ میں محمد نو چاہیا ہے تے توتی الملک من تشاء فرما میں جنوں چاہواں ملک عطا کر دے ماں پتہ لگیا کائنات دی کیڑی چیز ہے جڑی رب نے مصطفیٰ نو عطا نہیں کی تھی اسے واسطے اللہ نے فرمایا میں تے عطا کرنا میرا یار بھی عطا کر دے وما اغناہم اللہ ورسولہ من فضل فرمایا اللہ بھی غنی کر دے او دا رسول بھی غنی کر دے او یار نو کسے نے غنی کیتا حضرت عثمان نے غنی نو تے میرے نبی نے غنی کیتا نا
سنی ماں دا پتر بولے سبحان اللہ. تو اللہ نے فرمایا میں جنوں چاہاں عطا کر دے. میں پتہ چلیا اللہ بھی عطا کر دے. جدو آئی نا نبی دے عطا دی واری پھر پڑھا قرآن. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنا ہی نہیں نا مت کہ درے کوئی شہید ہی نہ ہو جائے. یہ ہاتھاں نے دسنا میں نو کیڑا کیڑا جاگ رہے. میں جاگ دی عوام تے جاگ دی قوم نے مخاطب ہونا ہے. میں تو انہوں ہولے ہولے مدینے لے کے چلے ہیں بھائی. سارے بولو سبحان اللہ. اللہ نے رضا فرما تو تل ملک من تشاء. فرمایا میں جنوں چاہاں عطا کر دے وہاں. جدو نبی دیواری آئی فرمایا وَمَا آتَاكُمْ رَسُولُ فَخُذُوهُ. اللہ نے رجا فرمایا کملی والیا کہ میں عطا کرنا تو میری عطا دے نال عطا کرنا ہے. فرمایا جو میرا رسول عطا کرے رکھ لے. آج پتہ چلے اللہ بھی عطا کر دے نبی بھی عطا کر دائے. عرض کی دی اللہ نبی کی عطا کر دائے. اللہ نے فرمایا جو میرے یار کو منگے گا میرا نبی دے گا. فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. اللہ نے رجا فرمایا کملی والے جب بندہ میرا ہوئے سوالی تیرا بن جاوے. پتہ چلے اللہ دا بندہ نبی دا سوالی بن سکتا ہے. فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي. فرمایا میرا بندہ تیرا سوالی بن جائے نلے تیرے کلے آگے پوچھ لے کملی والے اللہ کتھے وے میرا رب کتھے وے. فرمایا انی فانی قریب. فرمایا کملی والے جدو میرا بندہ تیرے کلے آگے پوچھے رب کتھے وے کہ میں جواب دیواں گا محمد کل پہ کے پوچھنے رب کتھے وے. جڑا محمد کل پہ جائے رب اودے ہی قریب. اللہ اکبر. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت. ہتھن اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضری نعرہ حاضری. بھائی جنہوں سمجھ آئی ہاتھ چوکے بولے سبحان اللہ. میں تو انہوں تھوڑی جی قرآن وچو تقسیم سنا لمائے والی پھر میں تو انہوں انشاءاللہ در رسول تے لے چلا. اللہ نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. فرمایا میرا بندہ تیرے بوئے تے بیٹھ کے پوچھے نا رب کتھے وے تے کیا جی عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. رب نیڑے گئے کیوں جیڑا بیٹھا محمد دے کول ہوئے رب دے تو دور تے نہیں نا پھر رہ جاندہ. بیٹھا ہی نبی دے بوئے ہوئے تے رب تے پھر دے قریب ہے نا رب دے قریب ہے نا. نہیں تے میں تو انہوں حضرت پیر باہو کو ترجمہ کروا کے دے وہاں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اسٹیج والے تسی ساری رات نہیں بولے ہونے چلو مہربانی ہون تے بولو سبحان اللہ. بھائی جیڑی محنت ہونی سی انتظامیہ دے نوجوانوں تسا کر لی ہون تے بے سبحان اللہ کہن دا ویلا نبی پاک دی شانہ سنن دا ویلا. عارفان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا تے نا رب خانے کا کتابی لبے دینا رب وچ محراب گنگا تیرتھ مول نہ ملے مارے پیڑے بے حساب جگ دا مرشد ملیا باہوں میرے چھٹ گئے کل عذاب.
اچھا اے تے پتہ چل گیا تو رب ملدا ہے اے دے تے میں قرآن دی ایک ہور دلیل دیواں بھائی میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات قرآن سناندہ رہاں گا بھائی مگر میں تو انہوں صرف اے نہیں میں تو انہوں قرآن تے حدیث تو جلال دے کے پھر میں تو انہوں بابیان دے درباران تے بھی لے کے جانا ہے نا وقت دی قلت میں تو انہوں جلدی جلدی سناوا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام رات و رات اپنی قوم نو لے کے فرعون تو بچا کے جدو نکلے نا تے فرعون نو خبر ہوگی کہ حضرت موسیٰ بنی اسرائیل نو لے کے شہر چو نکل رہے انہیں اپنی فوج لئی تے حضرت موسیٰ دے پیچھے آ گیا حضرت موسیٰ کلیم دی قوم نے جدو ادھی رات میں لے بیکھا کہ اگے دریائے کلزم تے پیچھے فرعون دا لشکر قوم نے ایک باری مڑ کے فرعون دے لشکر وال بیکھا تے ایک باری دریا وال بیکھا تے کہنے لگے اِنَّا لَمُدْرَكُونَ آج تے پھڑے گئے آج تے پھڑے گئے حضرت موسیٰ علیہ السلام نے اس میں اپنے لکھاں غلامہ والچیرہ کر کے نا تے ایک تقریر فرمائی پڑھاں قرآن سارے نہیں بولے سبحان اللہ بھائی جیدہ کھائیے او دا گائیے جیڑا نبی پاک دے لنگر تے پالدہ اچھا بولے سبحان اللہ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے اپنی قوم والے بیکھے آؤ تے بے کے فرمان لگے قَالَكَ اللَّهِ إِنَّمَا يَا رَبِّي سَيَهْدِي آپ نے فرمایا میری قوم گھبرایا جنا انما یا ربی فرمایا میرا رب میرے نال میرا رب میرے نال انہوں کہا دیا فکرہ جی دے نال ربے ہوئے فرمایا انما یا ربی فرمایا میرا رب میرے نال قوم نے آکھیا سی پھڑیں گے اللہ دے نبی نے فرمایا میرا رب میرے نال جدو ہجرتی رات آئی نوجوانوں ابو بکر صدیق میرے نبی نو لے کے جدو کارے سور دی اندر گئے نبی پاک نو گودی چ لٹایا ادھر ابو جہل اپنا لشکر لے کے آ گیا صدیق اکبر نے غار دے دروازے والے ویکھے آؤ کہ رو کے کہنے لگے اج تے پھڑیں گے اج تے پھڑیں گے میرے نبی نے اٹھ کے گودی جو فرمایا لا تحزن ان اللہ معنا فرمایا گھبرانا اللہ ساڈے نال اللہ ساڈے نال قوم نے آکھیا سی پھڑے گئے موسیٰ نے فرمایا رب میرے نال ابو بکر نے فرمایا پھڑے گئے میرے آقا اے نہیں فرمایا اللہ میرے نال فرمایا ان اللہ معنا اللہ ساڈے نال میرے نبی نے دسیا تو محمد نال کہ جڑا میرے نال رب ہو گئی سبحان اللہ میں کہہ رہا سا کہ محبوبہ جڑے تیرے بوئے آکے پوچھنا رب کتھے وے تے کبھی انی فانی قریب وہ جڑا بے نبی دے بوئے جاوے رب کو دور تے نہیں نہ پھر رہندا فرمایا سونے ان اللہ معنا تو محمد دے نالے تے رب تیرے بھی نالے تے میرے بھی نالے تے جڑا ہو جائے نبی دے نال کل سناوا پریت دی ایک میٹھا جا شیر نہ پڑھ لیے تھے نبی پاک دی نات دا ہاتھ کھڑا کرو والا جنہیں میرے نبی پاک دی نات پڑھنی ہے جنہیں ہاتھ نہیں نہ کھڑا کیتا وہ اپنے مقدران تے جا کے نہ ایک باری گھر جا کے روے ضرور پتہ کیوں میرے بابا جی تاجدار چورا شریف فرمان دے ہوندے پٹھ پوے وہ سونا جڑا کنہ نو کھاوے اے ماما بہنہ بیٹیاں بیٹھی آن گیا سوندیاں آن گیا ایک کسے بی بی بہن نے کانے وچ کو بندہ کو بالی سونے دی پہنی ہوئے تے کان گل جائے نا وہ سونا اتار کے رکھ دیں دی کہندی پٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے فرماندے سن پٹھ پوے وہ زبان ہو جڑی نبی دی نات ہی نہ پڑھے جڑی پڑھے نا نبی دی نات اساں کی کرنی ہو زبان جنہیں نات پڑھنی ہے نا حضور دی ہاتھ کھڑا کرے تے لہرا کے تو سارے مل کے میرے نال پڑھیے کر ذکر مدینے والے دا ادھے بیچ بھلائی تیری ہے
ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے انج نہیں بھائی ہاتھ کھڑے کر کے سار ایک دوسرے نہ آکھو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے کی محمد سے وفا تو نہیں تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں ایک بار ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے نوجوانوں کملی والے دے ہو جاؤ پھر خدائی بھی تیری ہے خدا بھی تیرا جڑا ہوئی نبی دا جاوے بھائی جڑا بہی نبی دے بوئے جاوے ایتھو خدا بھی مل دے نا ایتھو خدا بھی مل دے وہ کیڑی چیز ہے جڑی میرے نبی عطا نہیں کردہ حضور آئے نا جدو ہجرت کر کے مدینہ طیبہ تھکے تے نہیں ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی جڑے جڑے تھک گئے ہو میں آج کتے جڑے چلو ہون میں کچھ نہیں کہتا ہون ہاتھ چوکے بولو سبحان اللہ نہیں اجے بھی ہولا بولیو میرا جی پتہ کی کر دے تسی انی اچھی سبحان اللہ کہو کہ اگلے سال تک فرشتے ایک دوسرے نے جھوک جھوک کے کہن آؤ پینڈے جتھے نبی دا میلاد ہوندہ تے سنی سبحان اللہ کہہ کے جا دے فضامہ گونج جمن سبحان اللہ دی آواز اللہ عثمان صاحب جڑے ویلے میرے نبی ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا انضمام صاحب جناب میرے نبی ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے حضور نے فرمایا صحابہ مناسی آتے گئے ہیں ہن کافرہ مدینہ تے حملے کرنے نے میں تو انہوں جنگ دا طریقہ نہ سکھا دے ماں عرض کی تھی جی محبوبہ حضور نے فرمایا آؤ مدینہ دے باہر حضور مدینہ تو باہر لے آکے نا حضور نے فرمایا مکے والے صحابہ ادھر کھڑے ہو جاؤ تے مدینہ والے ادھر مہاجرین ادھر تے انصار ادھر دو ٹولیاں دو لشکر میرے نبی بنا لے حضور نے فرمایا مکے والے تو سا اس طرح تیر چلانا ہے جی ٹھیک ہے تے مدینے والے نے حضور نے ڈھال پکڑا کے نا تے حضور نے فرمایا جدو تیر اے چلاون تے تسا اس طرح کر کے ڈھال لگی کر کے تیر روکنا ہے اکھیا جی یا رسول اللہ ہن حضور نے مدینے والے میں رخ انور فرما کے حضور نے فرمایا مدینے والے پھر تسا اس طرح کر کے تیر چلانا ہے تے مکے والے تسا ڈھال پکڑ کے اس طرح تیر روکنا ہے حضور نے جدو سمجھا لیا نا تے حضور نے فرمایا بھائی سمجھ گئے عرض کی تھی جی یا رسول اللہ سمجھ گئے میرے نبی نے فرمایا اے ٹورے ٹورے نا نبی پاک مکے والے عمل جا کے نا تے کھلو گے تے کھلو کے نا تے حضور مدینے والے نے فرما دے میں انہاں نالا تے ساڑھے وال تیر چلو اسی روکنے ہیں کوئی تیر ہی نہ چلاوے حضور نے دوبارہ فرمایا مدینے والے ہو میں تو انہوں تیر سکھانا چلانا سکھایا ہے ان تیر چلاؤ تے اسی روکنے ہیں کوئی مدینے والا صحابی تیر ہی نہ چلاوے تیسری اور پھر میرے کریم نے فرمایا میں کہہ رہے ہیں تیر چلاؤ اسی روکنے ہیں ہون سبحان اللہ تو سانا نہ آکھی جملہ سن کے تے میں تکلیف ہونی ہے پتہ کیوں کیونکہ میں محنت کر کے تو انہیں تھے تک لے کے آیا میرے آقا فرمایا تیر چلاؤ تے مدینے والے صحابہ بول کے عرض کی تھی کملی والے اسی کی میں چلائیے تو آپ ہی تے آکھے میں اینا نالا تے جنہ نال تو ہو جی انہوں نے کون مار سکتا ہے جنہ نال ہوئی تو جاویں کملی والیا کون مارے انہوں نے جنہ نال ہوئی تو جاویں تے بس ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ہو دے صحیح کملی والے دا کدے ہو کے بیخ دے صحیح اتھے میں بڑی مٹھی جی گل سنانا ہونا سنا دے ماں جیڑا ہو جانا نبیاں تے ولیاں دے نال پتہ جو صحابہ دے اللہ دے نبی سن حضرت عیسیٰ تے انہاں دے ولی سن صحابہ کہف تے انہاں دے پیچھے ایک چھوٹا جا کتا لگیا اس تے آئے نا میں تو انہوں نالی گل سنا دے وہاں وہ 6 نوجوان سن بڑے امیران دے بیٹے سن وزیران دے بیٹے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا تے اللہ نے انہوں نے مرتبہ ولایت عطا کر دیتا
وقت دا بادشاہ سی دقیانوس، وہ دقیانوس انہاں نو قتل کر دیندا جڑے حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دے نے۔ انہاں نوجواناں راتوں رات شہر چھوڑن دا پروگرام بنایا کہ اسی راتوں رات شہر چوں نکل جائے گا، بادشاہ کدھر قتل نہ کر دے وے۔ وہ شہر چوں نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا نا چھوٹا جا کتا انہاں ولیاں دے پیچھے ٹر پیا۔ ایک ولی نے دھتکار کے آکھیا کہ تو ساڈے نال ٹر پیا ہے تے تو بھونکنا ہے تے کوئی فوجی کو پولیس والا اٹھ گیا تے اسی پکڑے جاواں گے، پھانسی چڑھ جاواں گے، تو بھونک دے رہ جانا، سولی اساں چڑھ جانا ہے۔ تے کتا بول پیا، تے کتا بول کے کہندا جی مینوں جھڑکا نہ ماریو، میں ولیاں نو نہیں بھونکدا۔ کی کہندا میں ولیاں نو نہیں بھونکدا؟ او کہن لگا میں او کتا تے نہیں نا جڑا ولیاں نو بھونکے۔ سمجھے ہی نہیں؟ انہیں آکھیا جی میں او کتیاں چوں نہیں جڑے ولیاں نو بھونکدے نے۔ انہیں آکھیا تو کیڑے؟ کہن لگا میرا عقیدہ تے نہ میں بھونکاں تے نہ میں ٹوکاں، تے نہ میں شور مچاواں، اور نسبت پاکاں لوکاں کت میں بخشیا جاواں۔ کہنے لگا خورے میں بھی بخشیا جاواں، مینوں نال ہی لے جاؤ۔ انہاں آکھیا اچھا تیری نیت چنگی ہے، چل آ جا ساڈے نال، آ جا ساڈے۔ دودھ دی شبیل لائی جے نا، پانی تے نہیں پایا نہیں نا، کیونکہ تسی تے چنگے لوگ ہو، تسی دودھ چ پانی تے پاندے ہی نہیں۔ وہ کئی ویلی نے نا وہ پانی چ تھوڑا جا دودھ پا لیندے ہے نا۔ وہ میں دودھ لین گیا ایک باری، بڑے سالاں دی گل ہے، گھر دے نال دودھ والی دکان تے میں آکھیا دودھ دیو، کہندا کنے والا لینا جے؟ سبحان اللہ، ایڈے پکے مسلمان ہیں۔ دودھ وچ پانی پی جائے نا، مجھے پانی دا مول کوئی نہیں، پر جو دودھ وچ پی جائے نا، جیڑے ریٹ تے دودھ وک دے اسے ریٹ تے وہ پانی وک جاندہ۔ بس قیامت نو بھی کچھ انجی ہونا ہے، چنگیاں نہ لکے دے بندے بھی بولے نہیں سبحان اللہ، انجی نہ بس چنگیاں نہ لکے بندے بھی لنگ جانے نے۔ کتا کہنے لگا میں نو نال لے جاؤ، تسی چنگے میں مندہ پر میں نو لے جاؤ۔ انہاں کیا جا او جا کے نہ غارے چ لیٹ گئے، کتا غار دے دروازے کے لیٹ گیا، فرشتے نے آکے نہ پہ غار دے دروازے کے پتھر رکھ دیتا۔ قرآن مجید ہے اللہ کریم نے فرما کہ 309 سال ولی اندر ستے رہے، 309 سال تے کتا باہر ستا رہا۔ 6 مہینے بعد فرشتے آکے ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ ولی کدھر تھک نہ جاوے، تے فرشتے جدو ولیاں دی کروٹ بدل کے گزر دینے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے۔ قرآن مجید اللہ نے اس کتے دا ذکر فرمایا، اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ۔ اس ویلے کسی کتے نو بیٹھا بیکھا جاتے غور کرے، جو کتے دی عادت ہوندی ہے کتا جدو بیٹھ دینا تے اپنے بازو بھی اگے کر کے بیٹھ دے تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھ دے، کتے دی عادت ہوندی ہے، وہ دے بیٹھن دا سٹائل ہی ہے۔ قرآن مجید بھی اللہ نے ای فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ، فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا۔ جو تو کتے نے دسیا کہ جدو ولیاں دے بوئے آئیے نا تے آکڑ کے نہیں آئی دا، ایتھے بازو پھیلا کے آئی دا، ایتھے مانگتے بن کے، ایتھے عاجزیاں لے کے آئی دا، پھر پانڈا پریا جاندہ ہے، پھر پانڈا پریا جاندہ ہے۔ او یار سراہی جب تک جھکے نا وہ پانڈا پر سکتی، پہلے پرن واسطے انہوں آپ نیوہ ہونا پہندہ ہے، جھکنا پہندہ ہے، پھر پر دیئے۔ تے جے تیرا بھی دل کردہ میں بھریا جاما کسے دے سامنے نیوہ ہو جا، نیوہ ہو جا تو وہ کسے دے سامنے۔ گرامی قدر حضرات تو کتا بازو پھیلا کے ولیاں دے بوئے بیٹھ گیا۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ نے 6 جانور لکھے، بعض علماء نے 9، بعض نے 12، بعض نے اس تو زیادہ لکھے کہ ایک کتا قیامت میں جنت چ جاوے گا۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، ذات دا کتا
تے جاوے جنت وچ۔ کتا ذلیل ترین مخلوق ہے، کوئی عزت نہیں کتے دی، ہے نا، بالکل ذلیل ترین مخلوق کتا ہے، پر جاوے گا جنت وچ۔ حالانکہ جنت وچ جان واسطے دو چیزاں بڑیاں ضروری نے۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا ان الذین صالحات کانت لہم جنات الفردوس نزلا۔ جنت وچ کنے جانا ہے؟ پہلے تے ایمان والا ہوئے تے پھر عمل کرے صالح۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ۔ یعنی کہ جنت وچ جان واسطے ایمان بھی ضروری ہے تے عمل بھی ضروری نے۔ اچھا نہ اس کتے کو ایمان تے نہ انہیں پڑھی نماز تے نہ رکھیا روزہ تے نہ رکھے حج کیتا تے نہ کیتی زکوٰۃ تے نہ انہیں کیتے عمل چنگے، پر جانا سو جنت وچ کیویں؟ میں تو انہوں ہور آسان کر کے سمجھا دے وہاں یار، ساڑھے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ مولانا پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ تقریر چ فرماندے نے کہ ایک دن میں ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا۔ فرماندے نے جدو ٹرین ٹری تے میں حیران آ گیا کہ میں تے ٹکٹ لیا نہیں تے میں ویکھیا چکر بھی آ گیا ٹکٹ چیک کرنے واسطے تے انہیں یا تے مینوں ٹرین تو اتار دینا ہے یا مینوں 11 گنا جرمانہ کر دینا ہے تے یا اے میرے کولوں 11 گنا جرمانے لوے گا تے یا مینوں گرفتار کرا دے گا۔ آپ فرماندے نے گھبراہٹ وچ میں اس طرح کر کے میں ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے ایک بڑا سونا جا بابا سیٹ تے بیٹھا تے بابا کون تاجدار چورا شریف حضور میرے آقا مولا حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف سیٹ تے بیٹھے تے نال آپ دا خادم بھی بیٹھا۔ چکر آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرماندے نے میں انہاں نال ہاں میں اچھا جڑا ہے بلا ادھر اشارہ کر کے ایک باری آکھے میں نہیں سارے بولے میں انہاں نال ہاں۔ وہ چیک کر جا کے نا تے حضور بابا جی نے کہنا بابا جی ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کرائی ہاں۔ چیک کر جدو ٹکٹ چیک کر کے چلا گیا نا تے آپ اٹھ کے فرماندے نے میں بابا جی کول چلا گیا تے میں کہا بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 چیک کرائی ہاں۔ ہس کے فرماندے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹاں بھی چڑھ ہی آوندا ہے، کو بغیر ٹکٹاں بھی آ ہی جاندا ہے۔ آپ فرماتے سلمہ دنیا جا کے میں نہ دے نال آؤں انہاں مینوں بچا لیا نوجوان سلام پورا بال قربو جبار دیاں نہ بال او قیامت دن کیسا منظر آوے گا جب لوگ ٹولیاں بنا کے جنت والے جاندے ہون گے او کتا بھی جنت والا ٹر پوے گا۔ میرا ایمان کہندے فرشتیاں نے کھلار کے پوچھنا ہے او ذات دیا کتیا نماز تیرے کول کوئی نہیں، حج تیرے کول کوئی نہیں، زکات دیتی کوئی نہ، جنت والے کدھر آ رہے ہیں؟ تے کتے نے کہنا ہٹ جا میں انہاں نال ہاں او جنہاں دے بوئے تے بیٹھ کے میں زندگی گزاری ہے میں انہاں ولیاں دے نال ہاں۔ پتہ لگ گیا لگ جائے ولی دے نال تے کتا بھی جنت وچ ٹر جاندا ہے تے جے ہووے نبی دا غلام تے لگ جے ولیاں دے نال یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه اللہ فرماتا ہے قیامت دے دن نہ اسا نبی نو غمگین کرنا ہے تے نہ انہاں ایمان والے نو غمگین کرنا ہے جنہاں نبی دے نال آنا ہے۔ گل میں نال دی کر رہا ہوں۔ لو بھائی ایک مرحلہ میں تانوں سمجھا لیا ہے کہ نبی دے دروازے تو رب بھی ملتا ہے، اتھو جو مگی ملتا ہے اے دیتے مگر دلائل دیما تے مزید تقریر ٹھیک کر رہے ہیں کہ نہیں؟ تو سبحان اللہ بھی ٹھیک بولو پھر اجے میں شروع ہویا پینڈا بڑا لمبا میرے نال بھائی تھوڑا کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاف فجر پڑھا کے جانا ہے نہیں ایڈی بھی نہیں میں جلدی جان چھاڑ دے ہوں گا بندے پھر بھی متھے لگنا ہوں گا بھائی اچھا سبحان اللہ بولو مڑ واپس چلیے ہن میرا نبی کی دیندا ہے حدیث پاک چاہتا ہے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی تو انہاں دی اکھے چ لگ گیا تیر لگ گیا
اکھ باہر نکل گئی، اکھ رکھ کے نا ہاتھ دی تلی ہوتے تے ٹورے ٹورے نبی پاک دے خیمے جنگ دے دوران عرض کر دیں یا رسول اللہ میری نا اکھ نکل گئی ہے تو میں نو اکھ دے آجے۔ واہ کملی والے ہن میں تیری عطا تو صدقے ہی جاؤں۔ تو انہوں آسان کر کے میں ایک جملہ عرض کرا، یہ لنگر پکایا کی نا ہے جی؟ مینجمنٹ، ایونٹ مینجمنٹ سوسائٹی، ایونٹ مینجمنٹ سوسائٹی، EMS۔ انہاں سارے پنڈ والے رل کے تے انہاں نو پیسے دیتے کہ آ بھائی تسی نا نبی پاک دے میلاد دا لنگر پکانا ہے۔ انہاں پیسے کٹھے کر کے نا تے لنگر دے سامان لے آ کے نا تے او نائی نو دے دی تاکہ یار سانو لنگر تے پکا دے۔ پیسے کسے دیتے؟ پکایا کسے؟ ہوں جدو محفل ختم ہونی ہے تے لنگر تقسیم ہوئے گا نا تے بندہ جا کے تے EMS والے نوجوانوں نو جا کے آکھے یار میں نو بھی لنگر دیو۔ انہاں کہنا بھائی اساں تے پکوا دیتا ہے تے بندہ نائی کل ٹر جو انہوں آکے لنگر دے، وہ آکے بھائی میں پکا دیتا ہے۔ او دے کھل ہے او جڑا بندہ نا او دے کھل جاؤ، نہیں سمجھو؟ پیسے کسے دے؟ سودا کوئی لے آیا، پکایا کسے؟ تے ونڈن والا کوئی۔ تے سارے کدے کل جاندے نے جیڑا ونڈ دے؟ بلا تشبیہ کہہ رہے ہیں، اللہ فرماتا ہے بنایا سارا کچھ میں وے ونڈ دا کملی والا جننے لانا مدینے ٹور وہ ٹور جاتا ہے مصطفیٰ تے ونڈ کملی والے دیئے تقسیم میرے یار نے کرنا ہے۔ ہن جنہیں جو لینا تیرے مصطفیٰ تے ٹور جائے آ جڑی عشق دی رمز سی نا انہوں صحابہ سمجھ گئے۔ او کعبے وال نہیں نہ جاندے، اسی لکھاں روپیہ لگا کے کعبہ بکھر جانے ہاں، او کعبے نہیں جاندے، او کعبے والے دے محبوب کو لا جاندے نے کیوں انہاں دا ایمان سی کملی والے جنہوں تو نہ دے انہوں تیرا رب بھی کدو دیندہ ہے۔ رب انہاں نو دیندہ جنہاں نو مور کملی والا لگا کے دے وے، انگلی ٹوٹ جاندی ہے نبی کو لا جاندے نے، بازو اتر جاندہ ہے نبی کو لا جاندے نے، اکھ نکل جاندی نبی کو لا جاندے نے، بچہ بولدا نہیں نبی کو لا جاندے نے، کھانا مک جاندہ نبی کو لا جاندے نے، یار سپ ڈنگ ماردہ نبی کو لا جاندے نے، اکھ دکھ دیئے نبی کو لا جاندے نے، دنیا دے سارے دکھ لے کے او بوے نبی دے آ جاندے نے۔ کہ اللہ فرماتا سونیا آگے نے چھڑک نہیں مارنی، بس چھڑک نہیں مارنی سونیا آگے نے نا آمن دے میں ہی بھیج رہے ہاں، تینوں میں عطا کری جانا تو انہوں نے عطا کری جا۔ ہن صحابی دی اکھ نکلی نا توجہ آگے نبی کو لا کے کہنے نے آ مینوں نا اکھ دے آجے۔ EMC والے ایماس والے ہو تو میں تو انہیں ایک چھوٹا جا نکتہ ویسے اپنے طور تے گل کرنے لگا محبت دی کسی نو دسیا جے نا جو میرے نبی نے علامہ سفیان آسی صاحب آکھیا تے ہوئے گا صحابی نا ایک نل کام نہیں چل دا، ایک نل کام نہیں چل دا، آکھیا کملی والے تو ایک دی گل کرنا میرا تے دل کردہ لون لون دے مڈ لکھ لکھ چشمہ تے مرشد ویکھ نہ رجا ہوں، میرا تے دل کردہ میرے ہر لون دے تھلے لکھ لکھ اکھ ہوئے میں ساری اکھیاں کھول کے تیرے چہرے دی دید کران۔ آکھیا نہیں یا رسول اللہ میں نو اکھ دیو میں اکھ لین آیا ہن واہ میں تیری نبی کملی والا میں تیری عطا تو صدقے جاواں۔ میرے آقا فرمایا پھر تو اکھ لین آیا، جی میں اکھ لین آیا اکھ دیو۔ کونین دے والی فرمایا ذرا نیڑے ہونا، نیڑے ہوئے تے حضور کانے چ فرماندے نے ایک سودا نہیں کر لیندا۔ آکھیا جی کیویں دا؟ حضور فرماندے نے اکھ لینیاں کہ جنت لینی؟ لو بھائی وہ اکھ لین آئے نے، میرے نبی جنت دی گل ٹور لی، پتہ کیوں؟ فرمایا اکھ تے میں دے ہی لینی ہے، او نہ ہوئے قیامت تک لوگ ممبر تے بیٹھ کے کہ نبی اکھ ہی دیندا ہے۔ فرمایا نہیں نہیں میں تینوں اکھ بھی دینا تے میں دسنا چاہنا میں اکھ بھی دے لینا میں جنت بھی دے لینا۔ فرمایا دس اکھ لینیاں کہ جنت لینیاں؟ نوجوانوں صحابی دے بھی ایمان تے عشق تو صدقے جاواں، ہاتھ جوڑ کے عرض کی کملی والے آؤ میں تے اکھ لین آیا سا اے جنت دی گل آپ ہی ٹور لئی جائے۔ عرض کی کملی والے آؤ کہ سودا ہی کرنا میری مرضی دا کر لینے آؤ، اکھ میری مرضی نال دے دے جنت اپنی مرضی نال دے۔ آگے انہاں اکھ بھی دیو تے جنت بھی دیو۔
بولے نہیں سبحان اللہ اکھ بھی دیو تھے جنت بھی دیو میرے نبی مسکرا پہ تجھ کو تجھی سے مانگ کر مانگ لی ساری کائنات انج کر کے نا اکھ میرے نبی پکڑ کے نا میرے وال ویکھا جے اکھ دے مقام تے رکھ کے نا سبحان اللہ لو جی آپریشن ہو گیا آپریشن ہو گیا جی حضرت قتادہ فرماندے ہوندے سن رب کعبہ دی قسم او اکھ جڑی رب نے بنائی سی نا بڑھے بارے او دی تے بنائی ہوگی کمزور پر وہ جڑی کملی والے لائی سی نا فرماندے رات اندھیرے چ بھی انج ویکھدا سا جویں دن دے اجالے چ ویکھدا ہوندا سا ہائے ہائے آپریشن جو کملی والے کیتا ہے بھائی میرے نبی کر دیتا آپریشن فرماندے سن میں رات دے اندھیرے چ بھی انج ویکھنا جویں دن دے اجالے چ ویکھدا سا پر ایتھے گل مک نہیں گئی سناواں تسی نہیں بولے چلو پھر کدے سنا لواں گے نالان میں ولیاں دی شان بھی سنانی ہے نا بغداد دا دریا جدا نام ہے دریائے دجلہ تے دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا ایک بابا اپنے پیر دے تے ریت رکھے تے کوٹھے پہ بناوے اج میں تسی تے میں بچپن چ اپنے پیراں تے ریت رکھ کے کوٹھے نہیں نکے نکے بناندے رہے او بابے دا نام حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ بہت بڑے بغداد دے ولی گزرے گھروں دے پہ بناندے پیر دے تے ریت رکھ کے نا درویش مجذوب ولی سن سیر کرن واسطے وقت دی ملکہ زبیدہ آئی ہارون رشید دی بی بی تے قریب کھلو کے تے ویکھی جاوے تے کہنے لگی بہلول کی پہ کر دیو فرماتے نے بی بی جنت چ کوٹھے پہ بنانا جنت وچ کوٹھے پہ بنانا تے بی بی فرما دیا حضور کوئی ویچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے ویچ دینے ہو بی بی زبیدہ عرض کر دی حضور کنے دا ویچ دینے ہو فرمایا کوئی 10 دینار دے وے نا تے بیچ دینے ہیں بی بی نے اپنی نوکرانی کو 10 دینار پکڑے تے بابے نے پیش کی تے بابے نے 10 دینار پکڑ کے دریا چ سٹ کے نا تے ایک دھروندا ایک گھر ایک اور ڈھا کے نا تے آپ فرماندے نے جا بی بی تیرے جنت چ کوٹھا پکا ہوئے ہے میں کتابت پڑھیا کہ جنت او دریائے دجلہ دے دوسرے کنارے 2 یتیم بچی تے بچہ بہن بھائی روزانہ مچھلیاں پکڑن آندے نے مچھلی پکڑ کے جدو گھر جاندے نے نا تے بیوہ ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دی تے وچوں اوہی دینار نکل دے نے بابا دریا دے اس کنارے تے بیٹھ کے اس کنارے والے دا رزق دا اہتمام پہ کری جاندا ہے شام نو زبیدہ گھر آئی تے ہارون رشید نے پوچھا بیگم آج دن کیسا گزریا آکھیا میں آج دریائے دجلہ دی سیر کرن گئی ساں آکھیا اتھے بہلول دا نام رحمت اللہ علیہ بیٹھے سن تے آپ اپنے پیراں تے مٹی رکھ کے تے ریت رکھ کے گروندے بنا دے میں پوچھا کی کر رہے ہو فرمایا جنت چ کوٹھے بنا رہا میں عرض کیتی حضور کو بیچ دیو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں عرض کیتی حضور کنے کو دا بیچ دے دیو آپ نے فرمایا کو 10 دینار دے تے بیچ دینے ہاں میں 10 دینار دیتی ہوں نہ دریا چ سٹ کے گروندا ڈھا کے فرمایا کہ جا بی بی تیرے جنت چ کوٹھا پکا ہو گیا ہے ہارون رشید بیگم نو ویکھ کے فرماون لگے بی بی ایک کیتا او تے بہلول دا نا ایک درویش تے ایک مجذوب ولی ہے انہیں تے 10 دینار دریا چ سٹ دیتے 10 دینار تیرے ضائع ہو گئے جنت چ کوٹھے کوئی انج تے نہیں نہ مل دے او دے واسطے تے بڑیاں نمازاں روزے حج زکاتاں دیڑیاں پیندیاں بڑے عمل کرنے پیندے تے بی بی بول کے کہنے لگی بادشاہ سی ایڈے بڑے شہنشاہ سانو 10 دیناراں نال فرق بھی کیڑا پے چلے آئے ایڈا بڑا بادشاہ سی ہارون رشید کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا بدل دے ٹکڑے ول ویکھ تے ہارون رشید کہنے لگا جا دنیا دے جس خطے چ وسنا جا کے برس تیرا خراج تے ٹیکس مڑ بغداد میرے تک ہی واپس آنا یعنی بدل دے ٹکڑے نو کہہ رہا کہ تیرا دنیا دے جس خطے چ دل کرے جا کے برس یعنی بارش برسا تیری بارش دے نال جڑی فصل پیدا ہونی ہے اس فصل دا ٹیکس بغداد میرے کو واپس آنا ہے یعنی اتنی بڑی سلطنت بیگم کہنے لگی اسی ایڈے بڑے شہنشاہ سانو 10 دینار نہ فرق کیڑا پے چلے دونوں لیٹ گئے ادھی راتوں رات ڈھلی نا تے بادشاہ ہارون رشید خواب وچ ویکھیا کہ جنت دی سیر پیا کرنا ایک سونا جا محل تے اوپر بی بی زبیدہ دا نام لکھیا ہے خیال آیا میری بیوی دا محل ہے اندر جاون لگے فرشتے دھکا ماریا آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا ایتھے او ہی آوندا جنہیں خریدیا ہوئے ایتھے او ہی آوندا جنہیں ادھی رات ویلے بادشاہ رشید ٹریا ٹریا دوڑیا دریائے دجلہ دے کنارے آیا تے
ویکھی حضرت بہلول دا نام جے بھی کراندے پہ بنا دینے قریب آگے کہنے لگا بہلول کی پہ کر دیں ہو فرمایا جلنے جے کوٹھے پیا بنانا آکھے لج پالا کوئی بیچ دے بھی ہو فرمایا کوئی گاہک ملے بیچ دینے ہو عرض کردہ لج پالا کنے دا بیچ دے ہو فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے آکھے زبیدانوں تے 10 دینار دا دیتا ہے انہوں ایڈا مہنگا ہیریاں دا پیالہ بھر کے کیوں بیچ دے ہو بہلول بے کے فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حسینیت کی فضا تو ہے نا گلی گلی میں صدا تو ہے نا حسین کے در سے کھاک لینا اس میں بھی شفا تو ہے نا نعرہ حیدری کون بولو سبحان اللہ اتھے تے جنت دے سودے میرے نبی دے نوکر کر لیندے نے ہو سکتا کسی دے ذہن چاہے تے میں قرآن نہ پڑھ دے سبحان اللہ ابھی کو کیڑا سبحان اللہ نہیں بولدا او دا دھیان رکھنا پورا دھیان رکھنا انہوں لنگر علامہ صاحب شیخ پوریوں قافلہ لے کے آئے نے اے بھائی عثمان صاحب ماشاءاللہ لے کے آئے اے شکلین ہیں اے بچہ زبیر وکھو میں کدھا نہ لواں اے پورے علاقے چنا اپنے اپنے قافلے بندے کو 10 بھی 30 نال لے کے آئے نے اے جدو میں واپس جانے تھے نہ میں علماء دے ناسی صاحب ساڑھے پڑھنا چاہوں دے نہیں سبحان اللہ کروان دے ہو تو اسلام پورے والے توڑے کل بولو دے ہی نہیں روند نہ مارو اچھا بولو سبحان اللہ وہ میں اکثر سنانا میں رحیم یار خان گیا تھے میں کہ روند نہ مارو ایک دوسرے نو کچھ لگ پہ روند کی ہوندہ ہے تو آنو تے پتا تو سی مار دی رہن دے ہو لہذا روند نہ مارو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين امنوا وعملوا الصالحات كانت لهم جنات فردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون لوگ کی دعا دیں دیں اللہ تینا جنت الفردوس دے وے ہے نا وہ جڑی جنت الفردوس ہے سب تو اعلیٰ جنت ہے اللہ فرماتا آ جڑی جنت الفردوس پہ ہم مانگنا ہے نا اے میں اپنے ولیاں دے نامے لا دیتے جنت وارثی اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو اچھا بولو سبحان اللہ عربی کڑی رحمت اللہ علیہ فرما دینا قلم ربانا قلم ربانا اے ہاتھ آئے ولیاں دے ولی لکھن جو بھاوے اے ولیاں نو رب طاقت بخشے او لکھے